کملی والے میں صدقے تیری یاد تو، کملی والے میں صدقے تیری یاد تو، آ کے جو بے قرارات کم آ گئی، ایسی باغ مدینہ وچوٹھی مہک، ایسی باغ مدینہ وچوٹھی مہک، کئیاں دکھیاں لاچارات کم آ گئی، اپنے اپنے مقدرہ دی ہوندی یہ گل، آیا دایا ہزارہ سمر کیا دیول، اپنے اپنے مقدرہ دی ہوندی یہ گل، آیا دایا ہزارہ سمر کے دیول، جیڑی ڈاچی قدم بھی نہ سکتی سی چل، جیڑی ڈاچی قدم بھی نہ سکتی سی چل، عرب دیشا سوارا دے کم آ گئی، جیڑی ڈاچی قدم بھی نہ سکتی سی چل، عرب دیشا سوارا دے کم آ گئی، شان صدیق و فاروق دیگی دسا، رب نے کیتا جنا دو چا نشان۔ نعت پڑھتے ہوئے سوچ رہا ہوں کہ یہ نعت بڑے عرصہ بعد یاد آئی، اور حضرت کے جو بیان ہے اور اس کے اندر کے جو مواد ہے، یعنی وہ نثر میں حضرت جو پڑھ رہے تھے، اس نعت کے اندر وہی چیز کو شاعر نے اپنے منظوم انداز میں پیش کی۔ شان صدیق و فاروق دیگی دسا، رب نے کیتا جنا دو چا نشان، روز اطہر دے وچ جیڑی بچدی سی تھاں، بڑے حضرات تو جانتے ہیں تھاں جگہ، تھوڑی سی جگہ بچوں کو شاید ان کو میں نہ بتاؤں، ہاں اس جگہ جو آپ صلی اللہ علیہ وسلم کے قبر اقدس مزار اقدس کے ساتھ جو بات تھی۔ شان صدیق و فاروق دیگی دسا، رب نے کیتا جنا دو چا نشان، روز اطہر دے وچ جیڑی بچدی سی تھاں، روز اطہر دے وچ جیڑی بچدی سی تھاں، کملی والے دے یاراں دے کم آ گئی، روز اقدس دے وچ جیڑی بچدی سی تھاں، کملی والے دے یاراں دے کم آ